صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہے پوچھیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے پروانہ جنت لیے پروانہ جنت لیے ڈھونڈیں گے فرشتے کہ اولاد محمد کے وفادار کہاں ہے اولاد محمد کے وفادار کہاں ہے نبی کی آل کی نبی کی آل کی الفت نہیں تو مر جاؤ نبی کی آل کی الفت نہیں تو مر جاؤ نبی کی آل کی الفت نہیں تو مر جاؤ تمہارا مرنا ہی بہتر ہے ایسے جینے سے تمہارا مرنا ہی بہتر ہے ایسے جینے سے رسول پاک کا میری طرف سلام آیا رسول پاک کا میری طرف سلام آیا میری زبان پہ جس دم علی کا نام آیا پڑھئے صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ محفل نے آپ کے بہت سارے رخ تبدیل کی تھے قبلہ شاہ سے بڑے حکم فرمایا میں اس کلام دے چاند اشار پیش کر کے آپ بھی حاضر کو ابوتگین میں نا باواز بنا درود پاک اللہم صلی اللہ محمد وعلا علی محمد مبارک وسلم سرائکی دے لکھا ہویا کلام ہے بہت سونا لکھا ہے کلام ہے قبلہ قریشی صاحب نے بھی حکم فرمایا کہ کوئی قریشی سرائکی دے اشعار ہوئے تو میں سرائکی دے اشعار قبلہ شاہ صاحب نے حکم مطابق پیش کرنا میں تھر تھر کے مولا جڑے داغیوں سونے مدنی کو سونا بنے دا
مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء ٹھر ٹھر کے مولا جنیدہ کیوں سونے مدنی کو سونا بنے دا کیوں سونے مدنی کو سونا بنے دا کیوں اپنی سونی آواز کو سبحان اللہ شاید میں لکھا ہاں سونے مدنی کو سونا بنے دا کیوں کہ دنیا حیران ہے مولا کیا کر دی تئی جہاں سونا بنے انتہا کر دی کہ دنیا حیران ہے مولا کیا کر دی تئی جہاں سونا بنے انتہا کر دی تئی دی صورت دے جلوے دیکھے داغیوں دی صورت دے جلوے دی صورت دے جلوے دیکھے داغیوں سونے مدنی کو سونا بڑے داغیوں سونے مدنی کو سونا بڑے داغیوں سونے مدنی کو سونا بڑے داغیوں کہ دنیا حیران ہے مولا کیا کر دی تئی جا سونا بنے انتہا کر دی تئی جا سونا بنے انتہا کر دی تئی جا سونا بنے انتہا کر دی تئی دنیا حیران ہے مولا کیا کر دی تئی جا سونا بنے انتہا کر دی تئی جا سونا بنے انتہا کر دی تئی دی صورت دے جلوے دیکھے داغیوں دی صورت دے جلوے دیکھے داغیوں دی صورت دے جلوے دیکھے داغیوں سونے مدنی کو سونا بڑے داغیوں سبحان اللہ تے عیدہ مولا تے نشرہ دا سینہ بڑے دا عرشاں تو ود کے مدینہ عیدہ مولا تے نشرہ دا سینہ بڑے عیدہ عرشاں تو ود کے مدینہ بڑے عیدہ عرشاں تو ود کے مدینہ بڑے
دے رتبے وتھے داغیوں سونے مدنی کو سونا بنے داغیوں سونے مدنی کو سونا بنے داغیوں کہ دنیا حیران ہے مولا کیا کر دیتئی دنیا حیران ہے مولا کیا کر دیتئی اے جان سونا بنے انتہا کر دیتے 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 کہ دنیا حیران ہے نعرہ رسالت سوچے بات نعرہ رسالت نعرہ رسالت کہ دنیا حیران ہے مولا کیا کر دیتئی اے جان سونا بنے انتہا کر دیتئی اے جان سونا بنے انتہا کر دیتئی ایدی صورت دے جلوے دکھیں داغیوں ایدی صورت دے جلوے دکھیں داغیوں سونے مدنی کو سونا بنے لیکن سونے کا ذکر جاری ہے انشاءاللہ 84 برسی اٹھیا بند راکو سبحان اللہ شرط ہے کہ لگی ہوئے ہاں سونے مدنی کو سونا بنے داغیوں کہ سارے جگ دی بڑی جان سکلین تے ایدے ابرو بنے کعبہ حسین تے ایدے ابرو بنے کعبہ حسین تے سارے جگ دی بنے جان سکلین تے ایدے ابرو بنے کعبہ حسین تے ایدے ابرو بنے کعبہ حسین تے ایدے ابرو بنے کعبہ حسین تے سارے جگ دی بنے جان سکلین تے عید ابرو بنے کعبہ حسین تے عید ابرو بنے کعبہ حسین تے عید زلفے دیا قسمہ جو چین داغیوں عید زلفے دیا قسمہ عید زلفے دیا قسمہ جو چین داغیوں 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 سونے
بڑے داغیوں تے سارے جگ دی بنے جان سکلین تے ایدے ابرو بنے کعبہ قوسین تے ایدے ابرو بنے کعبہ قوسین تے ایدے ابرو بنے کعبہ قوسین تے ایدے زلفیں دیاں قسماں وچیں داغیوں ایدے زلفیں دیاں قسماں جو چیں داغیوں سونے مدنی کو سونا بنے داغیوں سونے مدنی کو سونا بنے داغیوں سبحان اللہ قبلہ شاہ سے بڑھ حکم فرمیدے بین بھی سارے جگ دی بڑی جان سکلین تے کچھ والا کو سبحان اللہ یہ کہا تھا قبلہ عالم مجدد الاسر فاتح مرزائیت قبلہ پیر سیدنا مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے یہ غالی تعالیٰ کی کہ اس صورت نو میں جانا کھا جانان کے جانے جہان آگا سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں کہ سارے جگ دی بنے جان سکلین تے ایدے ابرو بڑے کعبہ قوسین تے ایدے ابرو بڑے کعبہ قوسین تے ایدے ابرو بڑے کعبہ قوسین تے ایدے زلفیں دیاں قسماں وچیں داغیوں ایدے زلفیں دیاں قسماں وچیں داغیوں ایدے زلفیں دیاں قسماں وچیں داغیوں سونے مدنی کو سونا بنے داغیوں سونے مدنی کو سونا بنے داغیوں جو یہ داڑھی سوڑی ہے اندے کوئی بندہ کو ہاتھ کے بننا ہی نہیں پہنتا کہ بشاہ سے بلا حکم فرمے دے پہن کہ سارے جگ دی بنے سارے جگ دی بنے جان سکلین تے ایدے ابرو بڑے کعبہ قوسین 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 تے ایدے زلفیں دیاں قسماں وچیں داغیوں ایدے زلفیں دیاں قسماں وچیں داغیوں سونے مدنی کو سونا بڑے داغیوں سونے مدنی کو سونا بڑے داغیوں لکھنا میں نے لکھا کمال کی تھی لکھنا اور لکھ دے کہ تم مصور ہے تیری اور تصویر ہے انا مرت الرحمن تم مصور تیری اور تصویر ہے کملی والا تیری
जागीर कमली वाला तेरी सारी जागीर ये उदनों मिन्नी दे चर्चे बधे दागे उदनों मिन्नी दे चर्चे बधे दागे सोने मदनी को सोना बड़े दागियों आखिर से सिर्फ बिल्कुल 3 अशार मुनक़बत बहुज़ूर मलाइक नात अली मुर्तज़ा शेर खुदा रज़ियल्लाहु तआला अन्हु व अलैहिस्सलातु वस्सलाम आप दी बारगाह में पेश करके हाज़िरी मुकम्मल करेंगे। बुलंद आवाज़ में नारे हैदरी इस कलाम तो बाद मेरे ख्याल सलाम पढ़ ऊंचे आवाज़ में नारे हैदरी नारे हैदरी नारे हैदरी हाथ बामे कोई न चाहे ज़बान ना जरूर जोरदार लावे नारे हैदरी नारे हैदरी। जंगल पहाड़ कहते हैं नाते अली अली तो मोमिन को भी कहना चाहिए नारे हैदरी नारे हैदरी। के नजफ की गली से मिलता है कि नजफ की गली से मिलता है अरे जो भी मांगो अली से मिलता है जो भी मांगो अली से मिलता है कि तुम कहाँ पर तलाशते हो इसे कि तुम कहाँ पर तलाशते हो इसे अरे हक तो हक के वली से मिलता है हक तो हक के वली से मिलता है। पूछ लीजिए जनाब कम्बर से कि पूछ लीजिए जनाब कम्बर से कहते हैं हमको सब कुछ अली से मिलता है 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 कि पूछ लीजिए जनाबे कम्बर से हमको सब कुछ अली से मिलता है जो भी मांगो अली से मिलता